ویوار ہون کیا نے دیکھو ساری گڈی کھڑی ہے اساں پہنچ گئے ہیں ماشاءاللہ اساں دیکھ سکتے ہو خیر خیریت نال پہنچ گئے ہیں تے فینلی ویوار اساں پہنچ گئے ہیں گھر خیر خیریت نال اس نے گھر پہنچ گئے ہیں ویوار تے ویوار ائی اس واسطے اسے تے کیا نے سر پیارے دوست ہیں شکیل کیا نے اساں دے دوست ہیں تے اساں کیا نے اس موبائل آئی فون منگوا کے دینے پن تے اساں کو موبائل فون آئی فون چاون آیا سے کیویں ہے سبیا دعا کرو آئی فون سب مل وجے یا آمین پرندا پیے تے اج تقریبا ہفتہ تھی گیا یا تے اللہ کرے سی اج امید کافی اج مل ویسی سب فون کرے سی اج سوال ویسو چار کلاس تے پہنچ گئے تے والا اگلے بلاگ تک دکھے سن جے فون چاون ویسو تے ٹھیک بھی وراج دا بلاگ نہیں ختم کرے تے اگلے بلاگ میں سوال آپ سے بائے بائے